نے او ویلا رکھا جنہوں پنجابی چ کہندے نے نور پیر دا ویلا سبحان اللہ گر نور پیر دا ویلا واہ تیرے آؤں تو صدقے جڑے ویلے آئے ہیں انہوں ہی نور والا بنا دیتا ہے تیرے نور تو صدقے جس ویلے آیا ویلا ہی نور والا بنا دیتا سیدہ آمینہ فرما دیا 4 عورتیں آئیاں اور میرے ارد گرد بیٹھی ہیں تو سا سنیا حضرت آدم دی بیوی حوا آئی حضرت ابراہیم دی بیوی سارہ آئی حضرت موسیٰ نو پالن والی حضرت آسیہ فرعون دی بیوی آئی حضرت عیسیٰ دی ماں مریم آئی اور یار جیڑی ماں دی خدمت لی نبیان دیا ماں آ جان اس ماں دی عظمت نو لکھاں تے کروڑاں تے ارباں تے خرباں تے بے شمار سلام ہو من تسی پرچی لکھ کے بھیج دیو آسی صاحب ماں دی شان سناؤ کیوں کیونکہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہندی ہے میں اس ماں دا ذکر کرن لگا جدہ نام لے لئیے کملی والے دے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے میں حضور دی امی دا ذکر کرن لگا ماں دا ذکر کرن لگا سائیں سردار فیصل آباد عاشق رسول تے سنیاں دا شاعر جدو حضور دی امی دا تھوڑا ذکر کیتا نا سائیں سردار بول کے کہندہ سارا پاک مریم سارا پاک مریم پاک آسیہ تھی شان آمینہ پاک دی بد گئی ہے اے دو بد سردار اور کی آکھاں جدے لال نو عرشان تے ست سردار کی آنکھاں جدے لال نو عرشاں تے صد پئی ہے جدی ماں او ماں جدہ لال عرشاں دا راہی ہوئے میری ملت دے نوجوانوں سید آمینہ فرما دیوں 4 عورتیں میرے ارد گرد بیٹھ گئیاں تے خارج منی نور فرما دیا پھر میرے چو نور نکلے میں نور نو جنم دیتا اچھا جنہیں بھیجا وہ کہندہ قد جاءکم من اللہ نور جنہیں جنم دیتا وہ کہندی خارج منی نور جیڑا آیا وہ کہندہ اول ما خلق اللہ نوری پتہ لگیا موقع دے سارے گواہ پہ کہندے نے نور موقع دے سارے گواہ کہندے نور انہوں سید آمینہ فرما دیا سونا آگیا میری گودی دے اندر آگیا سونا میری گودی دے اندر تے آ فرما دیا پھر میں بیکھیا دور دنیا تو ادھیرا ہو گیا اے دور دنیا مراد ہاؤس ہوتے محمد بخش تارر چودھری صاحب نے نبی پاک دا ملاد ہوتے حضور نے آنا ہے میں نبی پاک نو ویکھن چلیا او بندہ ہاتھ کھڑا کرے اچھا جنہوں لگ دا میں مراد ہاؤس بیٹھا ہوں ربے نہ چپ جنہوں لگ دا میں نبی پاک دے گنبد خضرہ دے سامنے حضور دے دیدار دی خیرات دا منگتا بن کے بیٹھا او بندہ اج ہاتھ کھڑا کرے جنہوں کمائی تے لگ دا میں پالنا او بھی بندہ ہاتھ تھلے رکھے جنہوں لگ دا میرا لنگر مدینے آندا ہے او بندہ ہاتھ کھڑا کرے ایتھے ہی ہاتھ رکھا ہے جو میں بیکھنا کننے نہیں کھڑا کیتا بلا جڑا ملادی ہے نا او بندہ ایتھے ہی ہاتھ رکھا ہوں لہرا کے اور رل کے نبی پاک دا ملاد پڑھئے تو مل کے سارے پڑھئے آگیا سونا سویرا ہو گیا بھئی آگیا سونا سویرا ہو گیا ہاتھ جا کے میرے نال مل کے پڑھئے آگیا سونا سویرا ہو گیا جبریل کعبے تے جھنڈا لگا کے کہندے میں آگیا سونا سویرا یا اللہ جڑا یوچا بولے راتی خواب جے کملی والے ہون صبح رسول پر تارر دیاں گلیاں جے پھرے نالے اے ہی پڑھدا جاوے راتی آ گیا
ہو گیا، اے آ گیا سونا سویرا ہو گیا، دیا گیا سونا سویرا ہو گیا۔ ایمان والے کباری اکھ بند کر کے اپنے اندر جھاتی مار، جے تیرے اندر کفر دا اندھیرا نہیں، ایمان دا سویرا ہے، دسا جڑا تیرے میرے اندر سویرا ہے، ایک کملی والے دا نہیں تے ہور کھدا ہے، جدے اندر ایمان دا سویرا پڑے، آ گیا سونا سویرا، یخرجہم من الظلمات الی النور، آ گیا سونا سویرا ہو گیا، وسراج منیرا آ گیا سونا سویرا ہو گیا۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، جشن عید میلاد النبی۔ بابا جی میرے کانے چ کہہ کے گئے نے اے بھی پڑھو پر نالو بھی پڑھو، مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں، جے تسی رل کے پڑھو دے۔ اچھا او بندہ ہاتھ کھڑا کرے جدہ دل کردہ میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نات خانہ چ لکھیا ہوئے، ایتھے ہاتھ رکھے، ان سارے مل کے میلاد پڑھو، مصطفیٰ آئے آئے دہائیاں پہ گئیاں، بھائی مصطفیٰ آئے آئے دہائیاں پہ گئیاں، اے رب کے سجدے آئے خدایاں پہ گئیاں، اور تو جنا دی کٹھڑی چک کے تر پیوں حق دی رات فے مائیاں پہ گئیاں، حق دی رات پھر مائیاں پہ گئیاں، مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں، رب کے سجدے آئے خدایاں پہ گئیاں۔ میں چھڑ کے ہونا تو نہ حلیمہ دے گھر، کیونکہ میں آکھا سی اس تو اگے میں شروع کرنا ہے، ہن اے دو اگے کیے۔ امام ابن ہشام نے سیرت ابن ہشام میں لکھیا کہ حضور دی امی نے نا محلے دی ایک چھوٹی جی بچی نو بلایا تے کیا لگیاں دوڑ کے جاتے جائے دے دادا جی نو دس کے اللہ نے بڑا سونا پوترا عطا کیتا ہے۔ حضور دے دادا جی اس ویلے طواف کعبہ پہ کر دے سن، بچی جا کے کہنے لگی بابا جی جلدی آئیو اللہ نے بڑا سونا پوتا عطا کیتا ہے۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، 90 سال دا بابا ہوئے، 10 پتر ہومن تے 10 وچوں سب تو چھوٹا ہوئے عبداللہ، سونا ہوئے عبداللہ، لاڈلہ ہوئے عبداللہ، اور لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے، او دے جامن تو بعد اللہ انہوں محمد دے وے۔ دادے نو کیویں دے چھا چڑھے ہو کے سرکار دے دادا جی دوڑ دے گھر آئے، آ کے دروازہ کھولنے لگے، فرماتے میں نے انج لگا جی میں کسے سینے تے دھکا مارے آئے۔ حضرت عبدالمطلب انج بے کے فرماتے نے جیڑی بھی غائبی چیز ہے پر میرا پوتر آیا میں ویکھنا ہے میں نے دھکے نہ مارو، تے غائب تو آواز آئی، حضور جم جم ویکھے آجے پر پہلے عرشی ویکھن گے پھر فرشی ویکھن گے، اجے فرشتے مصطفیٰ دی دید کرنا رہے نے۔ حضور دے دادا جی اندر آئے نا تے متھے تے پیار کر کے فرمان لگے آمینہ لے آدھیے میرا پتر میری گودی چ دے دے۔ سیدہ آمینہ نے کملی والے نو اٹھا کے جدو دادے دی گود چ رکھیا نا تے آپ نے بیکھیا سیدہ آمینہ دی اکھ چھم چھم اتھرو نے، فرمان لگے آمینہ بیٹی اللہ نے تینوں ایڈا سونا لال عطا کیتا، بیٹی رونے کیوں ہیں رونے کیوں ہیں؟ سیدہ آمینہ کہنے لگیاں بابا میں نے عبداللہ دی یاد آئی، آج میں نے عبداللہ دی یاد آئی، لگیاں والے چپ نہیں
دے لکھ دلا سے ٹر گئی یار بچھوڑا پا کے ہن جائیے کیڑے پاسے اے ٹر گئی یار بچھوڑا پا کے ہن جائیے کیڑے پاسے سیدہ آمینہ فرمان لگی بابا میں رونی آؤں میرا پتر جم دیا یتیم ابو کنو یا کھے گا رونیاں کی دنال گلہ کرے گا میں رونیاں نو کندیا دے بٹھا کے سہرہ کون کرائے گا انو کھلونے کون لگے دے گا ایک دے سینے دے سویں گا کدی انگلی پھڑ کے ٹریا کرے گا انو سہرہ کون کراوے گا کھلونے کون لگے دے گا نبی پاک دے دادا جی بھی رون لگے پہ کمرے دی نکر جی آواز آئی آمینہ رومینہ اے ابو نہیں آکھے گا اے احد آکھے گا اے دا سینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حدیم تے سلا دے گا اے دا انگلی پھڑ کے ٹورن جی کرے گا اے دی انگلی دے اشارے تے درختانوں ٹور دے گا اے دا مٹھیاں گلانوں جی کرے گا پتھراں تو کلمے پڑھا دے گا اے دا کھڑنوں جی کرے گا چن کھڑونا بنا دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لما لم یجد کا یتیمن فآوا فرمایا دی یتیمی نو سہارے میں دے گا کائنات سارے یتیم اس در یتیم دے بوئے تے پلٹ گئے میری ملت دے نوجوانوں سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا ہن دن تے رات مصطفیٰ کریم نے گودی چکے لا رہی ہیں رواج ایسی کہ چودری تے امیر لوگ اپنے بچیاں نو مکے چ نہیں سن پال دے ادیاں دو وجہ سن اما حلیمہ دے بنو سعد قبیلے چ پالن دیا دو وجہ سن ایک تے مکے چ گرمی بڑی سن اج میں ساڑھے گرمیاں چ سکول دی چھٹی ہوندی ہے تے امیر لوگ کسے ٹھنڈے علاقے وال شمالی علاقہ جاتا چلے جاندے مکے دے امیر لوگ بھی اپنے بچوں نو بنو سعد قبیلے چ پال دے سن ایک تے بنو سعد قبیلے دا موسم بڑا اچھا ہے ہر سال میں الحمدللہ زیارت کر کے آنا اما حلیمہ دے گھر دی مکے چ شدید گرمی ہوندی ہے تے اما حلیمہ دے گھر جائیے تے اوتے شدید سردی ہوندی ہے او پہاڑی علاقہ بلندی تے مکے دے امیر اپنے بچوں نو اس سردی دے علاقے چ پال دے سن تاکہ بچے نو گرمی نہ لگے حضور دے دادا جی دی جان سی کملی والج پر آکھیا سونیا میں تیری جدائی تے برداشت کر لواں گا پر تیری گرمی برداشت نہیں کر سکتا سونیا تو ٹھنڈے علاقے چ پل کے آوے اور دوسری وجہ ایسی کہ چونکہ بنو سعد قبیلے دے لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن چونکہ وہ زبان دانی دا دور سی لوگ چاندے سن کہ ساڈا بچہ مٹھا بولے شاعری دا زمانہ سی لوگ گلاں بھی شاعری چ کر دے سن فصاحت بلاغت دا زمانہ سے لوگ چاندے سن بچہ بچپن تو اتھے پل کے آوے جتھے عربی بڑی فصاحت بلاغت والی بولی جاندی نبی پاک اسے واسطے بڑے فصیح سن ایک دن حضور نے کوئی جملہ فرمایا حضرت صدیق اکبر کہنے لگے یا رسول اللہ اسی بھی عربیت تسی بھی عربی ہو پر اسی کسے گل نو کرنا ہوئے تے سانو الفاظ زیادہ بول کے تے اپنا معافی ضمیر بیان کرنا پیندا ہے یا رسول اللہ تسی الفاظ بھی تھوڑے جے بول دے ہو تے او دے وچ سونیا حکمت بڑی ہوندی ہے دنائی بڑی ہوندی ہے ایدی وجہ کی ہے نبی پاک نے فرمایا صدیق تینوں نہیں پتہ میں بنو سعد قبیلے چ پل کے آیا یعنی کہ اوتھے پالن دی ای بھی وجہ سی اما حلیمہ رضی اللہ تعالی عنہا بنو سعد قبیلے دی ایک غریب جی عورت ہے محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروش چ لکھ دینے کہ اما حلیمہ فرما دیا نے کہ انہاں دناں وچ میرے علاقے چ قحط پہ گیا بارش نہیں ہو رہی آپ فرما دیا کہ لوگ درختاں دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ فرما دیا کہ انہاں دناں وچ میرے تے پے در پے مصیبتاں نازل ہو رہی تے آپ فرما دیا کہ میرے خامد حارث بھی بیمار ہو گئے آپ فرما دیا میری اونٹنی نو اللہ نے بچہ دیتا تے بچہ پکھا نال مر گیا تے اونٹنی نے ہر ویلے افسردہ رہنا آپ فرما دیا کہ دن اونٹنی ٹر دی ڈگ پئی دی لات دی ہڈی ٹوٹ گئی آپ فرما دیا آبی مصیبت آپ فرما دیا اونا دن چی اللہ نے میں نو بچہ بھی عطا کر دیتا کہ میرے چتنی طاقت نہیں کہ میں اپنے بچے نو دودھ پلا سکا فرما دیا پے
ڈر پہ مصیبت نازل ہو رہی ہیں، مگر اما حلیمہ نے شکوا نہیں کیتا، ہر ویلے ٹر دی پھر دی ایک ہی لفظ ہے، کہندی ہے یا اللہ تیرا شکر ہے، یا اللہ تیرا شکر ہے، یا اللہ تیرا شکر۔ آپ فرما دیا کہ رات میں لیٹی تے میں سوں گئی تے میرے مقدر جاگ پہ، ایک سونا جا بابا میرے خواب جا کے کہہ لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا۔ آپ فرما دیا مجھے پیچھے گئی، خواب دے اندر ویکھیا بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا، ایک پیالہ دودھ دا بھر کے فرما دیا میں کہ حلیمہ تو دودھ پی لے۔ آپ فرما دیا میں ایک ہی گھونٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی۔ اما حلیمہ بڑی حیرت زدہ ہوئیاں تے بابے نے فرما دیا بابا تو کون ہے؟ بابا کہہ لگا حلیمہ میں تیرا او شکر ہاں جڑا غریبی چ بھی رب دا کری جانی ہے، لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ بابا کہہ لگا حلیمہ دکھاں دی ماری ہیں پر انج کر جے رحمتہ لینیاں تے برکتہ لینیاں تے مکے پہنچ، مکے جے کہ رب دا نبی آیا تے جا انہوں لے کے آ تے اللہ تینوں برکت عطا کرے گا۔ اما حلیمہ فرما دیا میری اکھ کھل گئی تے آپ فرما دیا میرا پیٹ بھی بھرے آئے تے انج جو میں دکھ ہی کوئی نہیں۔ اما حلیمہ نے محلے چ پتہ کیتا کہ مکے بچ دائیاں او بنو سعد قبیلے دیاں دائیاں مکے والے جا رہی ہیں۔ آپ فرما دیا میں اپنے خامد حارث نے مشورہ کیتا، اسی پانچ روح گھروں نکلے، فرما دیا 9 میرے قبیلے دیاں سہیلیاں مکے بل ٹریاں۔ آپ فرما دیا میں میرا خامد حارث ایک اونٹنی ایک گدی تے سامان لدیا تے آپ فرما دیا اپنا عبداللہ بیٹا میں گود وچ رکھیا شیر خار دودھ پیندا بیٹا۔ آپ فرما دیا 5 روح اسی گھروں نکلے، 9 میرے قبیلے دیاں عورتاں مکے والا آئیاں۔ آپ فرما دیا کہ میں چونکہ اونٹنی دی لت ٹوٹی تے میں بار بار پیچھے رہ جاواں، میری سہیلیاں میں ملا دیا میں پھر پیچھے رہ جاواں، او پھر رک کے میں ملا دیا میں پھر پیچھے رہ جاواں، آخر میں چھوڑ کے چلیاں گئیاں۔ آپ فرما دیا میں مکے پہنچی تے وقت آ گیا کہ او بچے امیراں دے لے کے مکے چو باہر نہیں کر رہیاں، میں مکے چو داخل ہو رہی۔ آپ ارشاد فرما دیا دل تے میرا اوتھے ہی ٹوٹ گیا کہ امیراں دے بچے تے اے لے گئیاں۔ آپ فرما دیا کہ اور رواج ایسی کہ دائیاں آ کے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں نے، جنوں دائی دی ضرورت ہوندی ہے اپنی من پسند آئے کہ دائی کعبے چ لے جاندا ہے۔ اما حلیمہ فرما دیا میں جدوں مکے پہنچی وہ ادھی رات دا ویلا سی۔ آپ فرما دیا میں کعبے چ گئی تو تھے کعبے چ اندھیرا بڑا تے کعبے چ کوئی بندہ پرندہ نہیں۔ اما حلیمہ کعبے وال ویکھ تے رو پئی تے رو کے فرما دیا نے ایک اونج ماڑا بنایا تے مقدر بھی ماڑا ہی بنایا۔ اما حلیمہ رو پئی، رسول پر تاڑن مراد حوسان والے ہو۔ اما حلیمہ ادھی رات میں لے آکے کعبے دا پردہ پکڑیا۔ اما حلیمہ کعبے دا پردہ پھڑ کے اللہ نہ شکایتاں بھی کر دیئے، رو کے کہن لگی کعبے والے بڑی دوروں آئی، یا اللہ میرے علاقے جب بارش نہیں ہو رہی کیسے بہ گیا ہے، نالے عرضہ کر دیا میرے تے مصیبتاں نازلیں ہو رہی ہیں، عرض کر دیا کعبے والی میرا خامد بھی بیمار ہے، اونٹنی دا بچہ بھی مر گیا، اونٹنی دی لت بھی ٹوٹ گئی ہے، میرے جنی طاقت نہیں اپنے بچے نو دودھ پلا سکا۔ نالی مرو کے کہہ دیا کعبے والے میرے والدی آن کر، ایک اپنے جھولی پھیلا کے کہہ دیا ربا میں موتا نہیں مانگ دی کوئی عرض کرنی آؤں، میری جھولی جک رحمت قطرہی پا دے، میں بڑی غریب ہوں، جنگ بچ میرے جی غریب کوئی نہیں، کعبے جی آباد ہے حلیمہ رونا، تیرے جی غریب کوئی نہیں، او آگیا ہے او دے جی امیر کوئی نہیں۔ حلیمہ نے جھولی پھیلا کے عرض کی تھی کعبے والے آؤ، میری جھولی جی رحمت قطرہی پا دے، کعبے جی آباد ہے قطرہ پہ مانگنی ہے، اسا تو جہاں دی رحمت تیری جھولی جو پا کے ٹورنا، دو جگ دی رحمت تینوں دے وندہ پروگرام بنایا ہے۔ اما حلیمہ کعبے دا پردہ پکڑ کے جے رو رہی نہ تے او پچھو حرم دے دروازے چو آواز آئی کوئی دائی ہے؟ اما انج مڑ کے ویکھیا ادھی رات ویلے جے کون دائی لینا، انج مڑ کے ویکھیا تے کعبے دے حرم دے دروازے چنے کہ بڑا سونا جب بابا کھڑا، غریب نہیں سی نا، دوڑ کے گئی تے اما حلیمہ جا کے بابا جی نو کہہ لگی جی میں دائی ہاں جی، تے بابا جی فرما لگے تیرا نام کی ہے؟ آکھیا حلیمہ۔ بابا جی فرما دے تیرا قبیلہ کیڑا ہے؟ کہہ لگی جی او میں طائف تو اگے بنو سعد قبیلہ جی میں اتھوں آئی ہوں۔ بابا جی مسکرا پہ اتنی گالتے مسکرا پہ تے بابا جی فرما لگے حلیمہ حلم چو نکلے آئے تے سادیہ ساد چو نکلے آئے تے فال تے تیری چنگی یہ گلہ دوے چنگیاں نے
تھوڑا ہو رولا بولو تو نظر ہی نہ لگ جائے. یقین کرو ایک ایک گل تے سبحان اللہ ہر جملے تے بھی آکھو تے قدر نہیں پائی تو پھر بھی پتہ کیوں ویکھ میں کیڑی وڈی تے اونچی بارگاہ دی گلاں پیا کرنا. میں اس اما حلیمہ دی گل پیا کرنا او جڑی آئی تے میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے روئے بکریاں دے کے ٹوریا نال نال ٹر دے جا رہے قدمہ تھلے چادر بچھائی تے لوگا پوچھا سونے کون ہے فرمایا اے او مائیے میں محمد رب دا نبیاں دا سردار ہو کے سمائی دیاں بکریاں چاردا رہا. میں اس بارگاہ دی گل پہ کرنا جتھے کملی والے آقا علیہ السلام بھی اپنی نیاز مدیاں کر کے تے حضور چادر قدمہ دے تھلے بچھا دے من. میں اس اما حلیمہ دا تذکرہ چھڑی بیٹھا نوجوانوں اما حلیمہ فرما دیا میں رو کے نا تے بابا جی نے پوچھا بابا جی میں غریب ہاں تے تسی میرا تعارف پوچھ کے ہنس دے ہو. بابا جی مسکرائے کیوں ہو؟ اما حلیمہ کہنے لگی بے بابا تیرے متھے دا محراب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے میں تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھا چودھری لگنا ہے. وے بابا میرا نام پوچھ کے ہنسیا کیوں ہے؟ بابا کہنے لگا بی بی میں کعبے دا متولی ہوں میں قریش دا سردار ہوں میرا نام عبدالمطلب ہے میں تیرا نام سن کے ہنسیا نہیں میں تیرے مقدرہ دے ناد کر کے مسکرا رہا ہوں. فرمایا جی تین دن گزرے میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے چ آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نوں نہ دیویں دائیاں بڑیاں آن گیاں پیچھے کماڑی جی حلیمہ آندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچی ایمان بڑا پکا ایمان پکا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق جشن عید میلاد النبی. اما حلیمہ نے سنیا تے چیخ نکل گئی تے رو کے نہ مڑ کے کعبے والے وے کے فرما دیا کعبے والے معاف کری مینوں غلطی لگی تو مینوں ماڑا بنایا میرے مقدر ماڑے نہیں بنائے. میں جے مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پے بھی گئیاں. اما حلیمہ حضور دے دادا جی نو فرما دیا چلیے فرمایا آجا حلیمہ میرے پیچھے پیچھے آجا. فرما دیا بابا جی مکے دی گلی چگے اگے جا رہے تھے میں پیچھے پیچھے آ رہی آپ فرما دیا میں جا رہی انجھے نوجوان میرا خیال ہے اما حلیمہ دے کنا چاوازاں آندیاں ہونگیاں بابانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے بابانی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے ایک یکدا تیری گودی وچے او گوہر پایا جانا واہ واہ نی حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے. اما حلیمہ فرما دیا میں گلی چ ٹری تے بابا جی ایک گھر چ داخل ہوگی تے میں گلی چ کھڑی تھوڑی دیر بعد نہ حضرت آمینہ رضی اللہ تعالی عنہا دی آواز حلیمہ اندر آ جا. اما حلیمہ فرما دیا میں جو ہی اندر گئی نا تے آپ فرما دیا میں ویکھ کے حیرانا کہ ویڑا نور علی نور بڑا تھوڑا والیوم دے ویڑا نور علی نور. اما حلیمہ بڑی سیانی سی انج کر کے سارے ویڑے چ ویکھیا او کتھے وچ دلی میں آئی ہوں تے آپ فرما دیا ویکھیا تے نکرے چ جھولا ہے تے جھولا پہ آپ ہی جھول دے. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ چ فرما دے کہ جبریل جھولا جھلا رہے سن جبریل آئے جھولا جھلائے لوری دے کے سلان سو جا رحمت عالم دو جگ کے سلطان. اما حلیمہ فرما دیا میں دوڑ کے پنگھوڑے والی گئی. میں تین طرح دی روایت پڑھی کہ سفید سبز یا کالے رنگ دا کپڑا سی حضور دے رخ انور دے نبی پاک آرام فرما رہے نیند فرما رہے تے حضور دے ہلکے ہلکے خراٹیاں دی آواز پئی آوے. امام دارمی فرما دے نے کہ جدو نبی پاک رات نو آرام فرما دے سنا تے ہلکے ہلکے خراٹیاں دی آواز آندی سی او خراٹے جڑے کناں نو سکون دیندے
چاچا جی سوتے ہوں تو پورے محلے جو پتہ لگے چاچا جی سوتے نہیں ادھر یتیم دے خراٹے نے کرنا نو سکون تے دل نو سکون کر عطا کر. ایک گہری نیند دی نشانی پرسکون نیند دی نشانی. اما حلیمہ فرما دیا میں پنگوڑے دے قریب گئی تے اس طرح کر کے نا میں حضور نو چاہیا نا تے فرما دیا کپڑے چو حضور دے نور دیاں لاٹاں نکل رہیاں تے میں اپنے آپ نو آکھا نہیں حلیمہ خبرے کڈا کو سونا ہوئے نہیں خبرے کڈا کو سونا ہوئے. آپ فرما دیا میں انج کر کے چکیا نا جدو اپنے رخ انور تو کپڑا تے میں تے دل پھڑ کے بہ گئی. ہن اما حلیمہ کی ویکھیا رنگ پیش کرا. چلو تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے. میں نے پتہ ہے رات دے 3:45 بجے بندہ سبحان اللہ کہیں جو گھر رہندا ہی نہیں. ہاں پچھلا کھادا ہضم ہو گیا ہوندا ہے تے اگلے دا ویلا آ جاندا ہے. بہرحال تھوڑا لنگر گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے. حضور دا لنگر تے پلن والا اچھا بولے سبحان اللہ. اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے پھبن وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن. اما حلیمہ نے پھر اس طرح کر کے حضور دے سینے تے ہاتھ رکھیا نا تے نبی پاک نے اکھ کھول کے انج کر کے نا ویکھ کے پوچھا تے ہوئے گا اما آ گئی ہیں اما آ گئی انج کماں گودی چکیا حلیمہ نے گودی چکیا حلیمہ نے. سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے. سونے دا نا سن کے سر چک لے یتیمہ نے. نوجوانوں 3 دن حلیمہ میرے نبی دے گھر رہیاں سیدہ آمینہ نے اما حلیمہ نو ساریاں گلاں سنائیاں کیویں فرشتے تے نبی مبارکہ دے ہوندے رہے نے. اما حلیمہ آکھے نہیں حلیمہ کیڑا ویلا ہوے تے اینو ویڑا ہی لے جاواں میرے گھر بھی برکت ہو جاواں. 3 دن بعد اما حلیمہ ٹریاں اور میں تانوں جلدی ہن سفر کراواں اما حلیمہ دے گھر تک دا. بڑی لمبی گل ہے بڑی طویل داستان ہے پر اگلے سال صحیح انشاءاللہ اگلے سال انشاءاللہ میں جلدی تقریر کروں گا کو 12-1 بجے. کیوں بڑھ سر ہاں اگلے سال 12-1 بجے انشاءاللہ شروع کر لیں گے پھر فجر تک چل لیں گے. انہاں دا رنگ اڑ گیا نہیں جلدی جان چھڑ دے ماگے بندے پھر بھی متھے لگنا ہونا. سبحان اللہ. اما حلیمہ فرما دیا جدو میں نبی پاک نو لے کے گلی چ نکلی تے او اونٹنی جدی لت ٹوٹی تے او اپنے گوڈیاں تے سر دے کے نا تے بڑی پریشان جی بیٹھی. جدو حضور نو لے کے اما حلیمہ نکلیاں نا تے روایات چاہندا سو اونٹنی نے سانس وچ ہوا چ نبوت دی خوشبو گئی نا تے اونٹنی سر چوک کے کہندی کدھر اوئی تے نہیں آ گئے. جدیاں 1,24,000 نبی اڈیکاں کر دے گے. حلیمہ دی گود چ حضور نو ویکھیا تے کعبے ول منہ کر کے اس اونٹنی 3 باری سجدہ کیتا. 3 باری سجدہ کر کے کہنے لگی کڑے منہ نال تیرا شکریہ ادا کراں مینوں کی پتہ سی میں دی سواری واسطے مدینے دا تاجدار تے نبیاں دا امام آ رہے. بس پھر اما حلیمہ حضور نو لے کے اونٹنی تے بیٹھیاں. آپ فرما دیا میرے شوہر اگے بیٹھ کے میں پیچھے حضور نو گود چ لے کے بیٹھی. اونٹنی نو اٹھاندے نے اٹھدی نہیں. حضرت حارث اتر کے نہ اونٹنی نو مارن لگے. نبی پاک دے دادا جی دور تو ویکھ رہے فرمان لگے نہ ماری حارث نہ ماری. عرض کیتی حضور اونٹنی اٹھدی نہیں. نبی پاک دے دادا جی فرمان لگے طریقہ تینوں میں دسنا تے اٹھ جاوے گی. تے حضرت حارث کہندے نے جی اونٹنی میری ہے کہ تہاڈی ہے. تے حضور دے دادا جی نالے ٹرے آدے تے نالے فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے. ایدیاں شاناں مینوں پوچھ. آ کے فرمان لگے حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ. آج کسی نبی نو اگے ہونے دی ضرورت نہیں ہونی. انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چٹ کے کھڑی ہو جائے گی. اما حلیمہ فرما دیا میں گودی چ لے کے حضور نو اگے بیٹھی تے میرے خامد پیچھے بیٹھے تے اونٹنی واقعی اٹھ کے کھڑی ہو گئی.
آپ فرما دیا ہن میرا ارادہ ہے تے میرے ذہن چ خیال آیا 3 دن ہوئیاں میری سہیلیاں ٹر گئیاں تے آپ فرما دیا مینوں خیال آیا حلیمہ پیچھے رہ گئی ہیں تے کلیاں پنڈ جانا پینا ہے کلیاں ہی جانا پینا ہے آپ فرما دیا اے خیال ہے جے میرے ذہن وچ تے میں ویکھے نبی پاک نے عبداللہ دے گورے گورے ہاتھ نکالے میری گوچ تے اس طرح کر کے مہاراں پکڑ لیاں آپ فرما دیا مینوں خیال آیا وے سونیا میں غریب نہیں رسیاں وٹ وٹ کے واگا بنایا تے تیرے نبوت دے نازک جے ہاتھ کدھر تکلیف ہی نہ ہوئے آپ فرما دیا میں اس طرح کر کے حضور دے ہاتھ مبارک پکڑ کے گود وچ کیتے نا حضور نے میرے ول انج ویکھیا آپ فرما دیا میں تو نبوت دا جلال برداشت نہ ہویا میں ہاتھ چھوڑے تے سونے پھر محرم علیمہ فرما دیا میں دوسری باری چھڑائے سونے دیکھیا میں پھر چھوڑ دیتے نبی کریم نے باگاں پڑیاں میں تیسری باری چھڑان لگی سونے دیکھیا سونے دے ویکھنال میں سمجھ گئی کملی والا پہ کہندا اماں کہ باگاں تو پھڑیاں پیچھے رہ جائیں گی باگاں مینوں پھڑا دے جے ساریاں تو پہلے نہ پچھاوا محمد کون واگاں دے اور ٹوٹی لت والی ڈاچی دیا واگاں پھڑ لوے پیچھے نہیں رہن دیندا میری ملت یا نوجوانہ تو بھی کدے اپنے ٹوٹے پھٹے عمل لے کے اپنی واگ کملی والے نو پھڑا دے جنہیں حلیمہ دی ڈاچی نو سارے تو پہلے پہنچایا تینوں بھی جنت سارے امتہ تو پہلے لے کے جاوے اما حلیمہ فرما دیا پھر وہ ڈاچی انج دوڑی انج دوڑی انج دوڑی جہاز ہی بن گئی او جہاز نہیں او نہیں او جہاز بن گئی تے او جڑیاں دائیاں 3 دن پہلے مکے ٹوریاں اما حلیمہ دی ڈاچی چھاں کر کے کولو گزر گئی ایک دائی دوسری دے کندھے تے ہاتھ رکھ کے کہندی ہے نہیں آ حلیمہ گئی ہے انہیں آکھا حلیمہ کتھے دی ڈاچی تو ٹوریا نہیں جاندا او تے اج کدھر مکے پھر دی ہوے گی تے دوسری بول کے کہنے لگی نہیں پیچھے تے حلیمہ ہی لگ دی ہے پیچھے تے حلیمہ ہی لگ دی ہے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سنی جا حلیمہ کدیاں سن دی ہے حلیمہ دیا جنازی وکھرے نے ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ کہ تو بلا دی سے اسی نہیں سا بول دیا اجی اسی بلا نہیں تو نہیں بول دی نہیں لگدا میں کیوں سواری بدل آئی اما حلیمہ مڑ کے فرما دیا سہیلیو سواری دیو ہی پرانی ہے میں سوار بدل کے لے آئی سوار بدل کے لے آئی ہوں اما حلیمہ دی ڈاچی دوڑ دی جا رہی نالے لوگاں نو پیغام دیندی ہے رحمتاں پرتان والا آ گیا رحمتاں پرتان والا بھائی جی دیکھو لایا پڑے رحمتاں پرتان والا آ گیا رحمتاں پرتان والا آ گیا سب سینے لون والا آ گیا اما حلیمہ فرما دیا جے شام نہ پئی تے میں گھر پہنچ گئی کلی ویکھی تے حلیمہ ڈاچی رو کے تے کدے کلی وال ویکھے حلیمہ کلی وال ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما حلیمہ رو پئی تے اتھرو حضور دے چہرے تے ڈگے تے رو کے آسمان وال ویکھ کے کدی کدے ایڈا غریب نہ بنا دو اج تیرے ماہی نو کسے سونی جگہ بٹھا دے اتھرو حضور دے چہرے تے ڈگے تے اکھ کھول کے میرے نبی ماں وال ویکھیا آکھیا روئے کیوں تے اما کہندی ماڑی جو ہوئی آکھیا پھر رو نہ میں آیا ہی ماڑیاں لئی آکھیا میری کلی ماڑی آکھیا ماں دنیا دے سونے سونی جگہ تے بہ کے سونے لگ دے میں رب دا سونا محبوبہ جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا دیکھ واری کلی چ لے کے جا جے خدا دی عرشاں دے فرشتے تیری کلی دا طواف کرن آئے تے میرے آمن دا کی فائدہ پھر اما حلیمہ کلی چ لے گئی رب کعبہ دی قسم ہے پھر وہ کلی بنی کہ جدا خدا دی عرش دے فرشتے بھی آ کے طواف کر دے سن اور جڑے کنویں چ یوسف ہون 3 دن فرشتے اسے خوب دا طواف کرن آئے تے جتھے کملی والا وسدا فرشتے اس کلی دا طواف نہیں کرن آندے ہون گے بس آخری گلہ 2-4 سن لو تے میں اجازت چاہواں ورنہ اما حلیمہ دا تذکرہ تے الحمدللہ میرا فیورٹ تذکرہ ہے چھیڑ دے ماں تے مکدا ہی نہیں اما حلیمہ حضور نو گھر لے گئی
اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا اللہ حضرت دے والد فرماندے نے او اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ اے حلیمہ سعدیہ تے خولہ سعدیہ ایک دن نا حضرت خولہ اما حلیمہ کو لائیاں تے کہنے لگی حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں فرمایا کیویں کہنے لگی اگے تیرے کول نے پیسے نے سن ہوندے کہ رات نو دیوے چ تیل ہی پا کے بال لویں اج جس دن دا مکیوں آئی ہیں ساری رات دیوا بالی رکھنی ہے اینے پیسے آگے تیل ہے نا اما حلیمہ فرمان لگی حضور دے چہرے تو کپڑا چا کے فرما دیا خولہ رب کعبہ دی قسم ہے جدوں دا محمد آیا میں دیوہ ہی والا نہ چھڑ دے اس راج منیرہ دے چہرے دا نور ہے اما حلیمہ کل 7 بکریاں سن کنیاں سارے بولو کنیاں 7 دودھ ایک نہیں سی دین دی حضور آئے تے 700 بکریاں ہو گئیاں اگے ایک دودھ نہیں دین دی ہن ایک اینا دین دی ہے کہ بکری جو دودھ نہیں مکدا تے حلیمہ دے برتن مک جاندے ابن ہشام نے لکھیا کہ آن گوار دیاں عورتاں اپنے بچوں نو مار کے کہندیاں تسی بھی بکریاں اوتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چاردیاں نے تے بچے رو رو کے کہندے نے اوتھے ہی چارنے آ فرق اینا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چارنا اما حلیمہ دے گھر دے نا جتھے مسجد ہے نا ایتھے تک اما حلیمہ دے گھر دے بالکل قریب ایک کنواں سی 2-4 سال پہلے موجود سی ہن انہوں نے مٹا دیتا وہ جڑیاں قبیلے دیاں عورتاں اما حلیمہ نہ مکے تو بچے لے کے آئیاں نا ایک دن کٹھیاں ہو کے کہنے لگیاں حلیمہ بچے پیشاب کر دینے اسی کنویں تے جا کے نالے دکھاں سکھاں دیاں کر لینیاں تے نالے کپڑے دھو لینیاں تے تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی اما حلیمہ فرما دیا نہیں تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرما دیا تو آڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیدہ نو بھی پاک کر دیندہ ان آیات چا اللہ کریم نے اپنی پہچان کرائی مگر انداز نرالا جا رکھیا قرآن مجید چا اللہ نے جدو اپنی پہچان کرائی تو کسے مقام تے ارشاد فرمایا کہ اساں فرمایا میں رب جنہیں زمین دا فرش بنایا آسمان دا صاحبان بنایا کدی ارشاد فرمایا کہ میں او رب جنہیں آسمان تو تہاڈے واسطے بارش نازل کر دے کدھر ارشاد فرمایا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء فرمایا او ذات ہے جڑی تہاڈی ماما دے رحم دے اندر تہاڈی تصویر بنا دی او مصور ہے تہاڈا اللہ نے مختلف حوالے نال اپنی پہچان کرائی ان آیات وچ بھی پہچان کرائی مگر انداز نرالا ہے آئیے میں قرآن پڑھا کہ دیگر آیات اور ان آیات وچ اللہ کریم نے اپنی پہچان کس طرح کرائی تے ایتھے فرق کیے پڑھیو قرآن جے سبحان اللہ فرماؤ بھائی سارے بھائی مراد ہاؤس ٹاؤن والے ہو مینوں غالباً 4-5 سال ہو گئے نے تہاڈی خدمت حاضر ہوندیاں تے چوری صاحب ماشاءاللہ ہر سال عظیم الشان محفل میلاد دا انعقاد کر دینے خلفائے راشدین کانفرنس کر دینے اور تیسری محفل حضور سیدہ زہرا پاک دی بارگاہ اقدس چرمگاہ نیاز ہوندی ہے تو میں ان تینوں محافل تے سالانہ حاضر ہو رہا ہوں تو الحمدللہ میں دیکھیا کہ تواڈے رسول پور تارڑ دے اندر بے شمار سارا لگن کریم نے اس شاک والا ذوق رکھے میں جدو بھی آیا کدو سبحان اللہ والو مایوس نہیں گیا بے شک رات دے 3 بج گئے مگر مینوں انج لگے کہ محفل ہون شروع ہوئی ہے انی اونچی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے جنہیں ہاتھ نہیں چکیا نال دا بیلی پھاڑ کے چک کے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اپنے اپنے گوڑے چھوڑ دو انشاءاللہ کدھرے نہیں دوڑن لگے ہاتھ چکنا ہے انہا اچھا سبحان اللہ فرماؤ فرشتے جھک جو کہ کہن نبی دا میلاد ہو رہا سنی سبحان اللہ کہہ رہے ہیں یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اس سال اپنی امین الحاج کر کے آوے ہن جڑا یہ اس تو اچھا بولے رمضان شریف ہے اپنی امی تے ابو نال عمرہ کر کے آوے جڑا یہ اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تینوں میلاد والے رسول دا واسطہ جڑا اس تو اچھا بولے جاگنے محفل وچ سونے دا دیدار کرا دے ماشاءاللہ ماشاءاللہ ہن کم ایتھے رکھیا جائے جیدہ کھائیے او دا جیدی امی نے 10 کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ سنیے قرآن اللہ نے رضا فرمایا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات اللہ نے ارشاد فرمایا جنہیں آسمان بنائے برج بنائے فرمایا جنہیں ستارے بنائے قمر بنایا سورج بنایا اپنی پہچان کرا دیا ارشاد فرمایا تبارک الذی
نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا فرمایا بڑی برکت والی ہے میری ذات فرمایا جنہیں اپنے یار تے فرق کرنے والی کتاب قرآن نازل کیتا ليكون للعالمين نذیرا فرمایا تاکہ یار عالمین ڈر سنانے والا بن جاوے اپنی پہچان کرا دیا فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر پروردگار نے فرمایا بڑی برکت والی او ذات جدی قدرت ہتھاں دے اندر ساری کائنات دے ملک نے فرمایا جڑا ہر چیز دیاں قدرتاں والا ہے اپنی پہچان کرا دیا فرمایا وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین پروردگار نے رجا فرما اے بھی میری پہچان میں آسمان بنائی اے بھی میری پہچان میں زمین بنائی اے بھی میری پہچان میں پرج بنائے اے بھی میری پہچان میں سورج جان ستارے نو بنایا فرمایا کملی والے میرے بندیاں نو اے بھی میری پہچان کرا دے الذی یراک حین تقوم فرمایا میں او رب جڑا ہر ویلے محمد ول ویکھدا رہندا ہے اللہ نے فرمایا جدا اکھ تیرے مکھ تے رہندی ہے نوجوانوں کنا کو سونا ہوے گا بناون والا بھی پیا خدا ہے میں ہر ویلے ویکھدا ہی تیرے ول رہنا وا اللہ نے نجا فرمایا وتقلبک بالساجدین پروردگار نے فرمایا کملی والیا میں تینوں سجدہ کرنے والیاں جو بھی ویکھدا رہا ساجدین دی تفسیر کردے علماء فرما دے نے اللہ فرماندا کملی والیا جدوں تیرا نور آدم دے متھے چ چمکیا میں آدم وچ بھی تینوں ویکھدا رہا جدوں تیرا نور ابراہیم دے پیشانی چ چمکیا اوتھے بھی میں تینوں ویکھدا رہا جدوں تیرا نور اسماعیل کول آیا اوتھے بھی میں تینوں ویکھدا رہا فرمایا ٹردیاں تیرا نور عبد المطلب دے متھے چ چمکیا میں اوتھے بھی تینوں ہی ویکھدا رہا فرمایا جدوں عبداللہ دی پشت وچ آیا اوتھے بھی تینوں ویکھدا رہا اج آمینہ دی گودی چ آ گیا ہے میں ایتھے بھی تینوں ہی پیا ویکھنا فرمایا وتقلبک فی الساجدین فرمایا سونیا میں تینوں سجدہ کرنے والے چ ویکھدا رہا پتہ لگیا آدم تو لے کے آمینہ تائیں جتھے جتھے محمد دا نور آیا او سارے سجدہ رب نہیں کر دے رہے نے لوگ کہندے نے نبی دے ماں پیاں نے کلمہ نہیں سی پڑھیا اور نبی دے بچپن چ فوت ہو گئے او مسلمان نہیں او کہندے نے معاذ اللہ العیاذ باللہ کہندے نے نبی دے ماں پہ مشرکین سن او بتاں نو سجدے کردے سن اے کہندے نے مشرکین سن تے قرآن کہندا ساجدین سن اللہ فرماتا سونے میں تینوں بھیجیا ہی انہاں وچ جڑے سجدہ میری ذات نو کر دے رہے وتقلبک فی الساجدین میں انہاں ہستیاں دا ذکر کرن لگا جنہاں سانو میلاد والا رسول عطا کیتا او جنہاں نو رب دا قرآن کہندا ساجدین نہیں بولے سبحان اللہ میری ملت دے نوجوان مسلمان دا ذکر کرن لگا جنہوں رب نے ساجدین چ شمار فرمایا میں اس ابو دا ذکر کرن لگا جنہوں اللہ نے ساجدین چ شمار فرمایا فرمایا وتقلبک فی الساجدین اجازت ہوے دے ترجمہ کرا میں آسان پنجابی زبان وچ تھوڑا جا ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مت کے درے کوئی شہید نہ ہو جائے گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخراتی نبی پاک دا ملا شریف سی میں سبحان اللہ کہندا رہا ہور اچھا بولو سبحان اللہ میں دا ترجمہ جے کریا کرنا تیبہ جئی چھا کوئی نہیں بھئی تیبہ جئی چھا کوئی نہیں میرے سارے جگ وچ ماں کوئی نہیں میرے آقا دی ماں ورگی سارے جگ وچ ماں کوئی نہیں
جوانوں پر ربیع الاول دی رات سوموار دا دیہڑا سیدہ آمینہ فرماندیاں رات جاری دن آ رہا آپ فرماندیاں جدو رات دے دن دے ملاپ دا ویلا آیا آپ ارشاد فرماندیاں نے جے رب چاہندا تے رات دے اندھیرے چ یار نو بھیج لیندا سنیو جے رب چاہندا اپنے یار نو دن دے اجالے چ بھیج لیندا فرمایا کملی والیا تینوں اودوں نہ بھیجا جدو دن بھی ہوے تے رات بھی ہوے رات بھی میلاد والی ہو جائے دن بھی میلاد والا ہو جائے راتی سنی میلاد دا جلسہ کرن سویرے اٹھ کے میلاد دا جلوس نکال رات بھی میلاد والی ہو جائے تے دن بھی میلاد والا ہو جائے